ایک بار آؤ سہون دے علاقے دے اندر قاد پہ جاندہ ہے، خشک سالی آ جاندی ہے، لوگ بھوک نال مرن لگ پیندے نے، پانی آسمان تو برسنا بند ہو جاندہ ہے، ہر پاسے خشکی خشکی ہو جاندی ہے، مال ڈنگر بھی بھوک نال مرن لگ پیا، انسان بھی بھوک نال مرن لگ پیندے نے، بڑے پریشان نے، حیران نے، کی کریے؟ سارے کٹھے ہو کے حضرت شہباز قلندر دے آستان تے آ جاندے نے، یا حضرت دعا منگو، کل کرو، مخلوق خدا ختم ہوئی جا رہی ہے، مردی جا رہی ہے، پریشان ہے، غم دے عالم دے اندر ہے، انہاں آپ بھی دعائیا کلمات نو یاد رکھنا، آپ دے رب دی بارگاہ دے اندر نیاز مندی نو بھی یاد رکھنا، اللہ دے ولی رب دی بارگاہ دے اندر وہ ساڑھے تو پلے شے کو نہیں قسم خدا دی اسا دعوے کرنے اسا این کر دیوا گے، اسا این کر دیوا گے، وہ میری گل یاد رکھنا، جڑے درویش تے فقیر ہوندے نے وہ کدے دعوے نہیں کردے، کر کے وہ کھاندے نے، کر کے وہ کھاندے نے، انج نہیں ہوندے سا این کر دے سا این کر دے سا، میں کہا بے وقوفت تیرے لفظ بولنا دستا پیا تو جہالت دے گڑیاں دے اندر ڈبے ہوئے ہیں۔ اسا ویکھے شہباز قلندر دی زندگی نو، اسا انہاں پاکاں دی زندگی نو ویکھے آئے، ان سن کے جواب حجرے شریف تو باہر تشریف لے آندے نے، مخلوق خدا دا جمع غفیر لگیا ہویا ہے، آپ پوچھتے نے کی مسئلہ ہے؟ عرض کرتے نے لجبالا قات سالی بہ گئی ہے، جان دے لالے بہ گئے نے، ان باٹا بوا تکی بیٹھے ہاں، اور اب دیندہ ضرور ہے پر اپنے بندیاں دے بوا تو دیندہ ہے۔ تعبیر بلے شاہ بولے ذوق نال بول سبحان اللہ، پھر بلے شاہ فرمانا پڑھ پڑھ مسئلے پیا سناوے، پڑھ پڑھ مسئلے پیا سناوے، کھانا شک شبے دا کھاوے، کھانا شک شبے دا کھاوے، دسے ہور تے ہور کماوے، دسے ہور تے ہور کماوے، اندر کھوٹے باہر سچیان، وہ اندر دے کھوٹیا کھانے حرام تے شبے دے کھامنا لیا، او ممبر رسول تے دعوے کرنا لے جھوٹے مولویا، او جھوٹے فقیرہ، وہ آندے پہنے وہ گلہ ہور کرنا ہے، اندرو کچھ ہور بنا پہ ہے، کھانے حرام حلال کھاتی جاننا ہے، پہلے اے فرق کر پھر جاتے شہباز قلندر اعلیٰ مقام ملے گا۔ پھر بلے شاہ پہ فرماتے نے جب میں سبق عشق دا پڑھے آؤ، جب میں سبق عشق دا پڑھے آؤ، دریا بے کے وحدت دا ورے آؤ، دریا بے کے وحدت دا ورے آؤ، گھومنے گیرا دے وچ اڑیا، گھومنے گیرا دے وچ اڑیا، شاہ عنایت لایا پار، علمو بس کریو یار، آپ فرماندے نے ہمیں پار نہیں لگنا، ساری زندگی گھومن گھیریاں دے اندر پھنسا رہے گا، جنہ تک شہباز قلندر جیسا، شاہ عنایت جیسا، بابے فرید جیسا، نظام الدین اولیاء جیسا، نصیر الدین چراغ دلوی جیسا، جنہ تک میرے علی شاہ جیسا، جنہ تک اجدے کامل بندے نہیں مل گے، تینوں پار کوئی نہیں لگا سکے گا، جدو اندہ فقیر تے درویش مل جاوے گا، خدا دی قسم ایڈی کو کتاب ہوگے، تینوں اجدی مزلہ تے کرا دے گی، جیڑا جناب والا لکھا کتاباں پڑھ کے بھی بندہ پار نہیں کر سکتا۔ ایک کتاب نو بزرگ دی عقیدت رکھ کے پڑھیا ہے، دوسری کتاب نو بغیر تصور تو پڑھیا ہے، بغیر خیال تو پڑھیا ہے، دل دیا کھڑکیاں نہیں کھلیا، جس وقت فقیر
سمجھ وچ آئے نے جڑے بندے نو بلاتے خود اونج پڑھن دے اندر نہیں آدے اللہ دے بندے غور کرنا ان جس وقت مخلوق خدا کتی ہو گئی آپ دے حجرہ مبارک دے باہر آپ نے فرمایا میری کن دے پیچھے کھڑے ہو جاؤ رب دی بارگاہ وچوں تسی اکو کم کرنا ہے گناہاں تو معافی منگنی ہے توبہ کرنی ہے انہیں وقت دے اندر جنہ تک میں دعا منگتا رہا اللہ دی بارگاہ دے اندر نیاز مندی کرتا رہا اللہ دے بندے آؤ نبی منگل رب کولو ولی منگل رب کولو ایسا بھی رب کولو منگنے آؤ پر رب والے آدھے ہتھوں منگنے آؤ ان سارے لوگ آپ دی کن دے پیچھے کھڑے ہو گئے پیچھے کھڑے ہو کے توبہ استغفار کیتی جا رہے نے معافی کیتی جا رہے نے حضرت شباب کلندر دعا پہ منگتے نے اے میرے پروردگارا میں تیرا مسکین بندہ عاجز بندہ ہاں جی گناہاں دے اندر پھسیا ہویا بندہ دل دے اندر پھسیا ہویا بڑا شرمندہ ہاں شرمندگی دے نال ہاتھ پہ اٹھانا اے میرے مالک کریم تو ساڈے ہاتھاں دی لاج رکھ لے ساڈے ہاتھ اس قابل نہیں تیری بارگاہ دے اندر اٹھائیے اسا شرمسار اے مولا تیری مخلوق بوئے تے آئیے اج لاج رکھ لے ساڈے وچ آکڑ نہیں تکبر نہیں وڈیائی نہیں غرور نہیں اللہ عاجز مسکین ماریا تیرا بوئے تکی بیٹھے تیرے بوئے تو منگنے پایا اے مالک کریم مہربانی فرما دے دعائے پہ منگتے ہیں ساڑھے رنگے آج دے جہل ہوندو نا او میں کہا جنہ تک جہل لوگ موجود ہیں تھوڑی موجہ لگیاں ہوئیاں نے جڑے میں انج تے انج میں چڑے کھلے نا خدا دی قسم اللہ دے گھر وچ بیٹھا او نہیں سمجھے انہاں چیزاں نو جڑا کہ میں ککھا تو بھی ہولا سمجھ لے شانہ والا ہے آپ نے انج لفظ ادا کیتے نے اے باری تعالی میرے گناہاں والے گاوے اپنی رحمت والے وے اپنے فضل والے وے اپنے کرم والے وے اے مولا میں عاجز میں مسکین بندہ اے اللہ مشکلات تیرے کو لے کے آئے کھڑے اے مولا کریم ہاتھ اٹھائی کھڑے ساڑی دعا والے توجہ کر اے اللہ ساڑے لفظہ والے غور کر اللہ کی منگنے اے مولا کریم اپنی رحمتہ دے بوئے کھول دے اپنی زمین حکم دے رزق اگاوے آسمان حکم دے پانی برساوے اے مولا اے سارا کچھ تیرے قبضہ قدرت دے اندر ہے اے اللہ بدلو کم فرما دے می برسا دے ان دے آزی جنال جملے بولے نے اللہ نے ہاتھ تھلے نہیں آئے رحمت دی بارش شروع فرما دیتی ہے یہ لفظ بولے آجی نال اے دعا رب نو منانا ہوئے نا انج لفظ بولنے آکڑ نہیں چلنی رب دی بارگاہ دے اندر آجی چلنی ہے نیواں پن چلے گا جنہ رب دی بارگاہ دے اندر ویک شان کڈی اچھی مقام کڈا اچھا مرتبہ کڈا اچھا تے لفظ کی بول دے پن اللہ تیرا گناہگار بندہ ہے خطاواں دے اندر بھریا ہویا بندہ ہے پتہ رب نو نیاز مندی بڑی پسند ہے آنجی پھر بارش شم شروع ہو گئی برسات لگ گئی حضرت شباب قلندر نے جو رات آندی ہے ایک محفل منعقد کی تھی ذکر دی درود شریف دی ساری رات ذکر کی درود شریف پڑھیا حضور دے دین دیا گلا کی دیا لوگاں نے خوشی دے میں چاہ کے کئیاں نے حلوے ونڈے کئیاں نے چاول ونڈے کئیاں نے روٹیاں ونڈیا کئیاں نے کچھ پکا کے ونڈیا اللہ تیرا شکر ہے ساڈے تے مہربانی فرمائی ہے